یاد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے ہے قرآن نورانی شیشہ راہ جنت دا دکھلاوے جیڑا پڑھے تے عمل جا کرے جنت جائیں پاوے سارا کم قرآن سناون کوئی منے یا نہ منے دوئے جہانے ماریا ویسی جڑا حد قرآن دے بھنے قدر قرآن دے کے جانن والے پیسو دے شار مدینے نہ گھبراؤ مسلمانوں خدا کا دین باقی ہے نہ گھبراؤ فلسطینوں خدا کا دین باقی ہے ابھی اسلام زندہ ہے ابھی قرآن باقی ہے یا الہی تمنا ہے کہ سعادت نصیب ہو جائے تیرا میں سونے دا امتی بنا تے سونے دا کلمہ نصیب فرمائے اور اللہ دے لکھ لکھ سالے سونے دا امتی بنائے سونے نبی دا کلمہ بھی نصیب فرمائے اللہ بادشاہ دین دے پروگرام میں اپنے درد ہوتی عمر دی توفیق عطا فرمائے اللہ پاک کو دعا ہے کہ اللہ پاک سی این مسجد خادم قاری صاحب جناب قاری عبدالعزیز صاحب دامت برکات العالیہ دلہ زندگی اندر برکت عطا فرمائے اور این مسجد متولی بھائی محمد عصمت اللہ صاحب اللہ پاک نوجوان دی جوانی اندر برکت عطا فرمائے میرے تو پہلے خطیب قرآن خطیب اسلام واحد خوش الہان جناب مولانا عبدالجبار صاحب دامت برکات العالیہ بڑے پیارے انداز کے اندر اللہ دا قرآن سونے دا پھول دا جان کر 1990 دے اندر 22 فروری ایک مرد کلندر مرد آہن اور دل دے تڑپ رکھن والے صحابہ دے آل بیت دے نال پیار کرن والے اما عائشہ تو صدیقہ دے حقیقی بیٹے حضرت مولانا حق نواز جھنگوی سارے کو رحمت اللہ علیہ اپنی جان دا نظرانہ پیش کر گیا قرآن دے راتے سائیں دے فرمان دے راتے صحابہ دے اہل بیت دی عظمت دے راتے اما عائشہ تو صدیقہ دے تقدس دوپٹے دے راتے اللہ کو دعا ہے کہ اللہ پاک سے توارے میرے کنوی صحابہ دے اہل بیت دی محبت اللہ کم کھنے ٹھیک جان دا نظرانہ پیش کر کے آج تک مرد کلندر دا نام باقی ہے باقی راسی اور قیامت تک باقی راسی وجہ کیا ہے اللہ فرمائے میرا سنا ایک قرآن کو اترینا بھی میں پیات قرآن دے حفاظت بھی ذمہ میں آپ پیا چینا قرآن والے دے حفاظت ذمہ بھی میں آپ پیا چینا قاری صاحب کمی دا مال ہے نئی دا پتر ہے نئی دا اللہ دے خیرہ دے نانا سیاں اما فاطمہ تزارہ دے ابا سیاں ختم نبوہ دے تاج پون والے
سونے محمد پاک سیدہ حضرت ام ہانی دے دروازے تے تشریف گھنائے مولا عبدالجبار صاحب آج تو تے میں آکے دنیا دار دے چوکر دے قدم رکھوں دنیا دار بندہ خوش دے دیا آج کئی بندے دے چوکر دو دیا کہ اللہ دا ولی ٹر دے آویا دنیا دار بندہ خوش دے دیا آج کئی مرید کنے پیر ٹر دے آویا مرید خوش دے دیا آج کوئی شاگرد کنے استاد ٹر دے آویا شاگرد خوش دے دیا اللہ دی قسم لوگو کہ جے خوش نصیب نہ سیدی جماعت دیا سیدی صحابیات دیا جیدی چوکر دوتے جیدے بوئے دوتے عاملہ دلال امام الانبیاء سے خود تشریف کھلائے حالیم دعینا حضرت ام علی سیر فرمی دلے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیام بلیاں میں ضعیفہ میں کمزور چلن دے قابل کہنمیاں پھرن دے قابل کہنمیاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیام کو کہنجا وظیفہ نسوا وظیفہ پڑھا بیٹی اللہ جلہ دے حبیب کو راضی کرا بیٹھی اللہ اکبر نبی دے صحابہ دے دل دے خواہش لے کو سوچ لے کا چلن دے قابل کہنی قبر دے فکریا میدان معاشر دے فکریا میاج تیرا میرا دے تلاوت نصیب کہنیا آج تیری میری جوانی زنا دے اندر گزر دے پئیے عبادت کرن دا ٹائم نہیں ملدا آج تیرا میرا پیسہ سود تے لگدا پہ شراب تے لگدا پہ دین تے خرچ کرن دا موقع نہیں ملدا آج تیرا میرا حال کیا ہے 60 سال دی عمر گزر گئی چھی کلمہ یاد کہنی آج تیرا میرا حال کیا ہے 80 سال دی عمر گزر گئی قرآن دا سورتا نیم دیا قرآن دا آیتا نیم دیا قرآن دا سورتے ننا یاد کہنی قرآن دا آیتے ننا یاد کہنی سپر ننا یاد کہنی آج جنکل پوچھو کرکٹ دے کھلانے دینا یاد نہ چھیلا اے آردی جہان وے دھوکے دا جان وے مر وننے چھوڑ وننے مرے منہ مٹیا پوڑنے اے جہان آدیے وے ہر چیز کو فنائے وے اللہ دے قرآن کو بکائے وے اللہ دے قرآن دے نال یاری لو اللہ دے قرآن دے نال تعلق جوڑو اللہ دے قرآن کو گانا گانا بنو اپنے زبان دے اتے شکر اللہ چکرے سے اللہ تیری دنیا کو یا با چکرے سے کبا کو چلا دباک بڑا چھوڑے سیا سیاہ میں عربانی کرو میں کو کوئی جا وظیفہ نسو میں کو کوئی جا عمل نسو وظیفہ پڑھا بیٹھیا روٹے رب کو مناوا بیٹھیا سوڑے نبی سے فرمائے میرے باندے امہانی پہلے نمبر دوتے سبحان اللہ دی تسبیح 100 دفعہ پڑھا کر کیا پڑھا کر سبحان اللہ دی تسبیح 100 دفعہ پڑھا کر آئے تو میں پڑھ دوں اللہ اکبر مسیح درد کر اللہ صلی اللہ علیہ وسلم میں کو نسو میں کیا پڑھا کیا آج تالے اللہ اکبر نوجوانے مندے گالی یاد قرآن یاد کہنی
آج نوجوان دڑے یاد نماز نال یاد کنیا آج نوجوان کچھ موبائل ٹیپ ریکارڈ پاتی ودے گڑے سڑتا ودے اللہ دا ذکر اللہ نصیب کنیا اللہ اکبر حضرت حسین سونے نبی ذکر آپ جب جنیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیاح میں کیا پڑھا کوئی محمد پاک جی فرمائے میری بندیا آنیا پہلے نمبر دوتے سبحان اللہ دی تسبیح 100 دفعہ پڑھا کر 100 دفعہ سوڑے نبی سے فرمائے آنیا تجھے نمبر دوتے الحمدللہ دی تسبیح 100 دفعہ پڑھا کر صحیح فرمائے آنیا تجھے نمبر دوتے اللہ اکبر دی تسبیح 100 دفعہ پڑھا کر سوڑے نبی سے فرمائے آنیا چوتھے نمبر دوتے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم دی تسبیح 100 دفعہ پڑھا کر حضرت ہانی سینی میں ہاتھ پوچھا بیٹھے ہوئے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیاح تولے آنکھیں دوتے تولے حکم دے مطابق 100 دفعہ سبحان اللہ پڑھا میں کو کیا اجر مل سے سیاح 100 دفعہ الحمدللہ پڑھا میں کو کیا اجر مل سے 100 دفعہ اللہ اکبر پڑھا میں کو کیا اجر مل سے 100 دفعہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم پڑھا میں کو کیا اجر مل سے شاہ اجمل مسلمانہ سوڑے نبی دا غلام آکر دے کھڑکیاں کھولتے سوڑا رحمت کے نام سوڑے محمد پاک سے فرمائے میری بات میں 100 دفعہ پڑھ سے اللہ پاک تے کو 100 غلام عرب دے آزاد کرن دے برابر ثواب عطا فرمے سے میرے باندی تجھے نمبر دوتے جنے ملے تو الحمدللہ دے تسبیح 100 دفعہ پڑھ سے اللہ پاک سے 100 کھوڑے بمائے سامان لدے ہوئے اللہ پاک اللہ دے رستے دوتے خرچ کرن دے برابر ثواب عطا فرمے سے سونے نبی سے فرمائے میری باندی تجھے نمبر دوتے جنہیں ویلے تو آپ زبان دوتے اللہ دا ذکر اللہ اکبر دی تسبیح 100 دفعہ پڑھ سے اللہ پاک سے یہ 100 اٹھے بمائے سامان لگے ہوئے قربانی دے جانور مقبول قربانی دے جانور سے بڑھنے والے اپنے زبان دوتے ذکر اللہ کرنے والے میں محمد کریم دے نال عشق دے پیار کرنے والے میرے غلام جن ویلے تو 100 دفعہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم دے تسبیح 100 دفعہ پڑھ سے اللہ پاک سے تسبیح دے بدلے زمین دلا دے اسمان تک اے درمیان دے اندر جتنے خلائے اللہ سارے خلا کو نیکے دے نال بھر چھڑے دنوے نند بعد نصیبے نہ دے گرلا نصیبے نہ اللہ دے کھاڑے جلد رکھن نصیبے اے نبی دا غلام گنے دی دل چزنگے گزر دے پئیے نماز رہ کے نیا اے نبی دا غلام اللہ دے قرآن کو غلاف بند کرتے المارے دے اندر رکھے سے سالہ سال گزر گئے اللہ دے قرآن کو چاہتے دیکھن دے موقع نہیں ملدا اللہ دے قرآن کو چاہتے اللہ وردہ موقع نہیں ملدا او لوگو کنے دے گر کے کھول دے سنو صحیح بن
دی اکھ اللہ دے قرآن تے لگ ودیے اللہ پاک سے اکھ دے حفاظت خدا کر دینی آج نوجوان اپنے یار دوست دلال سارا ردیا گالے باتی دلال گزرنا بیا اللہ بادشاہ دلال گالے نہیں کرنا او لوگو سونے نبی سے فرمایا میرے صحابہ جنہوں میرے امتیا نماز پڑھتے نماز ایویں سمجھے اللہ دے نال ملاقات کھڑا کر اللہ دے نال گلے کھڑا کرنے آج تیرا میرا حال کیا ہے مسجد ترد کھڑی نماز نصیب گئے سالہ سال گزر گئے مسجد فرج بڑی جگنا مسجد دے اللہ دے گھر دے وچ لت نہیں رکھدا اللہ دے گھر جا دے نماز نہیں پڑھدا اللہ دی قسم اللہ دے گھروں پہ سہتے دے خاطر دعا کرنے گھر دے نماز پڑھ دے اللہ دے گھر جلت نہیں رکھدا نماز نہیں پڑھدا جو میری اللہ دا فریضہ ہے اللہ دا فریضہ گھر جدا چکرنو اللہ اکبر سے فرمائے سونے نبی سے فرمائے میرے صحابہ میں محمد کریم دا دلا دیا اے جے نمازی دے گھر کو میں محمد کریم بھالا چھوڑا اپنے جھوپڑے کو مزین کرنا چاہدو ببر کا بڑھانا چاہدو تُس اپنے جھوپڑے دے اندر قرآن دی تلاوت چکر میں سوا نفل نماز سجدے سنت نماز سجدے اپنے گھر دے اندر چکر سے اللہ رحمت میں وسا چھڑے سیا روم بڑھ گیا سولر دا نظام تھی گنیا یو پی ایس لگے پلیٹا لگیا پھرا جو میری کمی جو آوے کوئی پریشانی نہ تھی اللہ اکبر دوستو جنہیں دنیا دی گرمی دے فکر کرے دا بھئیا او لوگو آج دیکھو دنیا دی گرمی دی فکر گرمی دی تپے دی فکر گرمی دی دھوپ دی بیتی دے دنیا دی گرمی کنو ڈردوا کپٹ میدان محشر دی گرمی کنو کیوں نہیں سے ڈر دے آج دنیا دی تپے دا انتظام تھینا بیا سولر دا نظام نیا یو پی ایس نی پلیٹ نیا ایسے روم لگ دے بیلا اللہ فرمیدر میرا بندہ کبر دے اندر میں یو پی ایس چل سے نیا اللہ اکبر نیا میرے صحابہ میری بیٹی فاطمہ میری بیوی عائشہ کبر دے اندر اللہ اکبر حسب نصب دے بارے سوال نہ ہو سیا جو میری نبی دی بیوی ہے ایک کو چلنا دے فیصلے ملے گا جو میری نبی دی بیٹی ہے ایک کو چلنا دے شاہی ملے گا اما فاطمہ تو ذرا روتے پھوٹنا عباسیہ قبر دے اندر کیڑی چیز دا سوال ہو سیا شاہ اجمل دے مسلمانہ اصالت نظام نہیں پہ بڑھدا اللہ اکبر سونے نبی سے فرمائے میری بیٹی فاطمہ دو چیزیں نہ خیال کریا ایک کو کلا اللہ دا حق نماز میری بیٹی فاطمہ نماز کے سورت اندر معاف کرنیا سبت ہوئے حضر جو ہوئے ہر جو ہوئے اشار جو ہوئے بر جو ہوئے دہات جو ہوئے عرب جو ہوئے عجم جو ہوئے جتا ہوئے نماز کے صورت اندر معاف کرنے ایک ٹیم لادے دروازے تے لت نسے رکھے دے پانچ ٹیم لادہ کاس سجدہ کھڑے ایک ٹیم لادے دروازے تے نسے ہم دے
اللہ اکبر زدو سونے حسین کو مننو مسلمان دے پیر یا غیرت والے دے پیر یا محمد دے پیر یا حضرت امام حسین رضی یوٹیوب پہ چلے دیا اللہ اکبر کے میں پہ کھیتے یا اللہ اکبر پتہ نہیں کیا تو کیا کارٹون پہ دے دینا آج دے نوجوان موبائل دے اندر سارا راتے گھومے دے بنیا اللہ دے قرآن دے تلاوت نصیب کرنیا او لوگو تیرے میرے پیر سنیے دے پیر حضرت امام حسین علی مقام سیاں اللہ اکبر کربل دی ریتری زمین دوتے خیمے لا دیا پردیسی بڑھ دے دیا نماز ٹیمیا نماز اذان دا ٹیمیا حضرت امام حسین سیا رضی اللہ تعالیٰ عنہ سیا بدل دا ٹیمیا اپنے بھیڑ دے خیمے دے لارنا تے دیکھنا بھیڑ بھی قرآن دے تلاوت بیٹھی کر دیا او لوگو جیدہ پیو قرآن دا کریو سیا پتر بھی قرآن دے کاری برسنیا ماں قرآن دی تلاوت کرے دیا سارا زمین دو دیا خیمے کے اندر بیٹھ اللہ دے قرآن دی تلاوت کرے سیا اللہ اکبر ماں دودھ کھیر پی لینے قرآن دی تلاوت جو لے سیا پتر حسین کربل دے ریتری زمین دوتے سامنے ندنیا تلوارنیا سامنے دشمن کڑینا زندگی دے دشمن بڑے کھڑینا سامنے موت نظر دے کھڑینا علی دے لگتے چگنیا جائے اپنے ماں دی کو دے اندر ماں دی لوری دے اندر کھیر پی دے لاد قرآن سنیا شاہ کربل دی ریتری زمین دوتے قرآن پڑھتے رہ گنیا آج تیرے میرا حال کیا ہے دنیا دا سہولت آگے قرآن کنو دور تھی گیا آج پیسہ آگیا نماز کنو دور تھی گیا آج دنیا دا سارا سہولت نمیشہ مل گنا دیر کنو دور تھی گیا دے میں خود بھی ساری رات قرآن پڑھ دیا قرآن دی تلاوت کر دیا ساری رات گزار چھوڑیے جنہی بھیڑ دے بیٹنے قرآن پڑھ دے گزار چھوڑیے جنہی نوجوان پتر نے قرآن دی تلاوت کرے دے ساری رات گزار چھوڑیے سن حضرت امام حسین سے آدر میرا پترا جے میرا پاس ہے میرا پترا سامنے موت نظر دے کھڑیے زندگی دا پتہ کہنی چاچے بلال کعبہ بیت اللہ دی چھت دے چڑھتے اذان دیتے ہیں وہ اذان جری بلال تے اللہ سنے دے رہ گنی حضرت امام حسین سے دے بیٹے اٹھن اذان دے خاطر عباسیہ مسجد دے دروازے کو تالے لگے ہوئے مسجد دے دروازے بندے اتنا پابندی لگی ہوئی ہے وہ لوگوں پریشان تھی وہ ہوں توڑ دے یزید بھی حق والے دے خاطر اللہ والے کو اللہ دے گھر دے اندر مسافر کو نہیں آوانے دیا مولا عبدالجبار صاحب کو پوچھو سنے نبی سے دا فرمان مبارک گیا صحیح فرمایا پردیسی بندہ مسافر بندے دے دعا کو اللہ رد نہیں کرے دیا اللہ پردیسی ماشاءاللہ بھی محمد جہانگیر احمد آؤ جی آؤ نعرہ تکبیر